تے جان دے تے واپسی آؤں گے کسی چھلا پایا ہے. میں کہا بیلیا ایک کی تو پائیے تے بی بیاں کام میں تے شکلوں تے بندہ لگنے تے بازو تو بی بی لگدا پہ ہیں. وہ آندہ جی حق باؤ تے گئے ہاں انہاں چھلا دیتا ہے. میں کہا ظالماں حق باؤ چھلا نہیں ہوتے مسلح دے دے. اللہ دے ولیاں چھلے نہیں پائے, اللہ دے ولی چھلے نہیں, اللہ دے ولی مسلح عطا کر دے دے. دو جا دیکھو گے تو کڑا پائے بیٹھا ہوئے. اور بیلیا تو کڑا کیوں پایا ہے؟ میں جی سکی سلطان باؤ تے گیا تو میں ہوں تو کڑا لے کے آ گیا. میں کہا ظالمہ کڑا مل گئی اللہ والے دے دربار تو تسبیح نہیں لبی. اور آپ ساری زندگی وہ اللہ اللہ کر دے رہنے کہ تو بھائیہ چنگا بندہ ہے جندہ کڑے نہ کام بن گئے. اوے اے اہل سنت و جماعت دے نظریات نہیں, اہل سنت و جماعت علال اعلان فیصلہ ہے. سادہ پیر بھی ہوئی پیر ہو سکتا ہے جیڑا قرآن دی تبلیغ کردہ ہے یا رسول اللہ دے فرمان دی تبلیغ کردہ ہے. کالو والی سرکار تے گھڑولیاں والی سرکار تے ڈھولا والی سرکار تے مہینہ نان آوے تے جی پہنچی سرکار ہے, جے 2 مہینے نان آوے تے وڈی پہنچی سرکار ہے تے درباراں تے ڈھول بجدے پہنے بیبیاں بندے اکٹھے ہوئے بیٹھے نے. میں کیا اے جو حالان ہے انہاں دے نال اہل سنت دا کوئی تعلق نہیں. اہل سنت دے بزرگ وہ ہیں جڑے بہ کے لوگاں نو قرآن پڑھاندے نے یا گلی گلی جا کے رسول اللہ دے فرمان سناندے نے. ساڑھے گاٹے نہ لگیا کرو اینا لوگاں دے واسطے جڑے آندے نے وہ جی سنیاں گھڑولیاں کٹ لیاں نے, سنیاں دی بیبیاں درباراں تے ترالیاں بھر بھر کے جاندیاں پئیاں نے, سنیاں دے درباراں تے نشئی بیٹھے ہوئے نے. میں کیا اے سنی نہیں, اے جاہل نے تجھے درجے دے. سنی وہ ہے جڑے دربار دے جا کے انہیں جا کے نمازاں پڑھ دے نے, وہ تو قرآن دا سبق لے کے ہوندے نے, وہ تو رسول اللہ دی دین دا سبق لے کے ہوندے نے. وہ اہل سنت ہیں اور اہل سنت دا عقیدہ قرآن دے مطابق ہے یا رسول اللہ دے فرمان دے مطابق ہے. اے بیلیاں اپنے ٹیل تے لگے بدے نے, سنیاں دا انہاں نال تعلق نہیں. سنیاں دے کھاتے انہاں نو نہ پایا کرو. سنی وہ ہے جن دی زبان چ قرآن دی آواز ہوندی ہے یا لوگاں دے سامنے رسول اللہ دے فرمان دی آواز ہوندی ہے. لہذا غیر شرعی عمل کرن والا سنیاں دے کھاتے پانے دی قطعاً لوڑ نہیں. میں اہل سنت و جماعت دا ایک ادنا جا خادم ہونے دی حیثیت نال علال اعلان کہہ رہا جنہ درباراں تے نشئی بیٹھے ہون, ڈھول بجدے ہون, بیبیاں گھڑولیاں لے کے جاندیاں ہون, بیبیاں بندے اکٹھے پھردے پہ ہون, جنہ درباراں تے لوگ سجدے کردے پہ ہون, طواف کردے پہ ہون, جنہ درباراں تے اے تبلیغ ہوئے کہ نماز نہ پڑھو, اللہ علیہ دی لین ہو رہے, مولویاں دی لین ہو رہے. میں کیا حقیقت چ لین ہو رہے, ماں نماز پڑھے اللہ دی لین جنت آلی ہے تے تیری لین جہنم آلی ہے. لین واقعی ہو رہے اللہ والیاں دی لین ہوئی لین ہے جڑے نبی دی صحابہ دی لین سی, نبی دی اہل بیت اطہار دی لین سی. لہذا ایویں آپ جا کے تے فتوی اہل سنت لاندے ہو, ایک دا ظلم اہل سنت کرنے دے لوڑ نہیں. اہل سنت قرآن سکھاندے نہیں یا رسول اللہ دیاں سنتاں دا درس دے ہیں.